ਸਾਲਾ ਜੀਵੇ ਉਹ ਮੈਡਾ ਮਾਹੀ ਹੋ ਰੁੱਸ ਜਾਵੇ ਤਾਂ ਗੋਲੀਆਂ ਤੇਰੇ ਲੁਤਫ ਪਿਆਰ ਤੋਂ ਮੈਂ ਸੱਜ ਕੇ ਜੇ ਤੂੰ ਰੁੱਸ ਜਾਵੇ ਤਾਂ ਵੀ ਆਈ ਡੋਂਟ ਨੋ।
Yeah.
اکثر میاں غلام رسول صاحب دے شعر میں محفل چ اکثر پڑھے جاندے ہیں. اج ایک سنگھی یہ فرمائش کیتی ہے کہ دوبارہ وہی پڑھے جان. زلیخا جدوں محل تو فارغ ہوئی ہے نا جی, اس جھگی ڈیرا لا لے تو اتھے جڑی دی کیفیات آن وہ میاں غلام رسول صاحب اپنے الفاظ بھی لکھتے ہیں. ہر فجری زر درم دیناراں بھر صندوق لے آوے, ہر فجری زر درم دیناراں بھر صندوق لے آوے, دیوے سر صدقہ یوسف دا جڑا نام سناوے, دیوے سر صدقہ یوسف دا جڑا نام سناوے, بہتی نام سناون والے بہتی بخشش پاون, نارے لوگ دیوانی آکھن نارے مال لے جاون. مالک آسانی فرمائے, اے پیار بھریے راتاں نصیب فرمائے, جہدے بارے چند اے عرس دا مقصد ہوندا ہے کسے دی چند لمحے نظر کرم دی دید ہو جائے, کسے دی نظر کرم ہو جائے, شفقت ہو جائے. اے سب کچھ جو کوئی کیتا ہے نہ میرے میں تواڈے واسطے کیتا نہ تسی میرے واسطے آئے ہو, سارے دا آون دا مقصد ایک ہی ہے کہ مدینے والے بادشاہ دے غلام بیٹھے مہربانی فرمائے, ترس فرمائے, ایک نظر کرم فرما چلے. پتنی کہ ادا کہ رات دیا ہاں وہ دی بارگاہ چ قبول ہو جان, مہربانی دی نظر فرما چلے. ایک بابا جی جا رہے ہیں عید والے دن, عید والا دن بندے بندے تو پوچھن عید کدوں, پوچھن عید کداں, عید کدوں, وہ جڑا ویکھے وہ آخے یار کمال ہے, عید والے دن بابا پوچھتا عید کدوں. اگوں کوئی ہمراز آیا تو وہ آتا دید جدوں, وہ پوچھ دن دید کدوں, فرمایا میں مرے جدوں. پھر جدوں انج ہو جائے پھر وہی گل ہے, ہر فجری زر درم دیناراں بھر صندوق لے آوے, دیوے سر صدقہ یوسف دا جڑا نام سنا. میرے چند حضور بادشاہ دو جہان دے بارے ایک میں چھوٹی جی اس بارگاہ چادری لوان واسطے ایک سنگت نو گل دسنی. میرے چند اکثر مسئلے ہوندے رہن حضور نو, کدو پار دا پتا, اورار دا پتا, یہ پتا, وہ پتا. گل ہے میرے چند میرا بادشاہ دا مقام سمجھن واسطے کسی ہور مقام تک کھلو کے ویکھنا پوندا. جیڑا اس نے بنان والا وہی سمجھ سکتا میں کیڑی چیز بنائی ہے. ویکھن ہے تو جیڑی چیز اس نظر آئی ہے, چار نے ہاتھی ویکھن گئے ایک ہی دات سونڈ تے آ گیا, اس کے ہاتھی انج ہوندا جو سونڈ ہوندا, ایک دات دی لت تے آیا اس کے ہاتھی انج ہوندا جو پلر ہوندا, چوتھے آ کے ہاتھی انج ہوندا کنڈ تے گیا نا وہ ہاتھی انج ہوندا جی جو میں فرش ہوندا. اپنے اپنے انداز وچ کسے کن ویکھیا کیونکہ انہاں اکھاں نال نہیں ہتھاں نال ویکھنا آیا نا. انج ہی میرے چن ساڈی اپروچ ہے, جتھوں تک ساڈی سوچ ہے اساں اتھوں تک ہی سوچنا. تو جے کسے نظر والے دی شفقت ہو جائے تو پھر ایک نظر وچ کم ہو جاندا. حضرت سلیمان دے دور وچ ایک واقعہ اکثر تسی پڑھتے بھی ہو سنتے بھی ہو, اس نے ہور نظر نال ویکھو. حضرت سلیمان دی فوج چلی تو کیڑیاں آدی اپنی کیڑیاں, کیڑیاں دی سردار اپنی کیڑیاں سنگت نو آدھی کہ بھائی تسی اپنی اپنی محفوظ جگہ اپنے اپنے گھریں داخل ہو جاؤ. حضرت سلیمان دی فوج آتی پی ہے تو تسی مریاں جاسو کچلیاں جاسو. میرے چند نبیاں دے سردار دی گل نہیں, ایک نبی دی گل ہے. نبیاں دا اس نبیاں دے سردار دے ایک نبی دی گل ہے کہ او دی امت دی کیڑی او بھی سب تو جڑی کمزور
مخلوق ہے. مقام وہ کی ہے؟ وہ اپنے نبی دی آمد بھی پہ وی دیے تو پورے واقعات بھی پہ دستی ہے کی ہو سی. حضرت سلیمان اتنے ویک مسکرا رہے نے کی کر دی پی. جدو آئے انہاں کیڑیاں چو وہ ایک سجان کے تلی رکھ لئیے. پوچھے تیرا کی مقام ہے؟ تسی دا کیڑیاں چ ایک کیڑی رلا کے رکھ چڑیا دوبارہ چون لگا نہیں تمہیں پتا لگنا کم از کم محنت نہیں لگنا. پوچھے تیرے کول کی مقام ہے؟ وادی جی مقام کیڑا میرے کول؟ میری نبی دی پہلی اتنے میں بیٹھی ہے اس تو بعد مقام میرا کی ہو سکتا ہے؟ تے ملیا کیوں ہے؟ میری نظر اپنے یار والے. ایک ادنا کیڑی بھی ہوئے نا تو حضرت سلیمان دی امت دی بھی ہوئے تو اس نے بھی یہ گلاں پتہ لگدیاں رہندیاں. جی مدینے والے بادشاہ دا غلام ہوئے تو جہاں نبیاں دا سردار بھی ہوئے وہ دے کے میرے چن کیڑے ہو لے. گل اپنی اپروچ دی تو اپنی سوچ دی. مالک مہربانی فرمائے. اسی گلاں کردے ہیں اوتھے نہیں تے اتھے ہے. خوبصورت جی نعت وچ نہ گرا لا رہے ہیں حضور دی شان تے وہ جی اضافہ بڑا شاندار ہے کہ جڑا واقعہ کاف ہویا ہے نا ہاتھیاں والا واقعہ ہویا حضور دی پیدائش تو پہلے ہویا. حضور دی پیدائش تو یہ واقعہ پہلے تو قرآن کریم وچ جڑا دا ذکر ہے وہ انج کیا آپ نے نہیں دیکھا؟ کیا آپ نے نہیں دیکھا؟ بظاہر حضور دی پیدائش کوئی نہیں. کیا اللہ پاک نو خبر کوئی نہیں بھی میرا نبی تے جو پیدا ہی نہیں ہویا؟ پھر اس جوان ہونا, پھر 40 سال عمر ہونی ہے, پھر نبی بننا. اللہ پاک فرماندا کیا آپ نے نہیں دیکھا؟ اے انج مخاطب ہے جو تسی رل کے لاہور تو آئے ہو یا فیصل آباد تو آئے ہو جتوں بھی آئے ہو. دوجے نہ جب مخاطب ہو کے گل کر سو تو وہی نال ساتھ پتہ لگ سی کہ رال یہ ساتھ بھی نال آ, یہ ساتھی نال دایا. اللہ پاک کہتا کیا آپ نے نہیں دیکھا؟ بظاہر حضور دی پیدائش ہی کوئی نہیں. تو جدو واقعہ ہویا فیل والا وہ بارے چلا تب تھی ویکھیا نہیں میں انہوں نے کہڑا سلوک کیتا. وہ تو بھائی حضور دی ظاہر پیدائش تو پہلے دی گل بھی مالک تے ہی کردا ہے میرے ہر عمل وچ میرا محبوب شامل ہے. تو ساڈی سوچ اسی انہاں تو میرا چن پکی جی گل جی بندہ خدا تو کوئی نہیں ڈردا. انہیں دعوی ہی ہے بندے تو ڈردا ہے خدا تو نہیں ڈردا. 3 سال دے بچے تو ڈردے خدا تو کوئی نہیں ڈردا. کی خیال ہے؟ جتھے لوڑ ہوئے اتھے ڈر لیندا, جتھے نہیں لوڑ اتھے پر. میرے چن سچی بات اگر پک ہو جائے کہ میں ہر وقت مالک دی نظر وچ کچھ ہو ہی نہیں سکتا. حضور کلیر پاک گئے تو ایک بابا آیا وہ کپڑے ہر چیز خراب ہوئی. پوچھا ہے نہیں کیوں؟ وہ عرض کر دینا حضور میں کوئی ایسی جگہ ہی نہیں لدی جتھے وہ نہ ہوئے, میں کدے جاؤں؟ اسی جتھے اپنی ضرورتاں نو اتھے اللہ پاک نو وقتی طور تے باری بند کر لینے. جدوں اوکھے ہوئے نے مڑ آتے ہیں مڑ بھول جانے کشارک تو نیڑے مڑ تا منہ چا کے کرتے ہیں یا اللہ جو اتنے دے اتنے کون ہے؟ جے اتھے پھر اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی پھر ٹوڑ نہ اسن پھر سجے کھبے پکارتا کیڑی گل نہ پکارنا تو سنوں دا جڑا فس لے تو ہوئے تو جے شارک تو نیڑے من لئیے پھر اس ڈوڑن دی لوڑ ہے. مالک مہربانی کرے ایک کہانی چلدی رہنی مالک کرے چلدی رہے ایک کہانی سن دے ہیں تو کر دیں وقت لگ جائے تو پھر گل بن دی. ایک مشورہ ضرور دے ساں اپنے مالک دی بارگاہ جدوں بھی پیش ہو انداز کدیے ہو جائے نا زبان سے کچھ نہ کہنا صرف آنسو بہا دینا گل ساری مک جاتی. اتھے نہ عقل دی لوڑ ہے نہ کسی بہانے دی لوڑ ہے خاموش رہ کے نری نظر وچ ہی ساری کیفیات بیان کر چھٹی دی. دعا مانگ لو
اللہم صلی اللہ سید یا اللہ اللہ العالمین یا قاضی الحاجات یا مجیب الدعوات اپنے حبیب صدقہ اولیاء اکرام صدقہ پاک لوکاں صدقہ یا مالک جملہ حاضرین دی جائز دلی مرادہ پوریاں فرما، بیماراں صحت کاملہ عطا فرما، قرض داراں قرض دی مصیبت تو نجات دلا، یا مالک جڑے بے اولاد انہاں اولاد دی نعمت نال سرفراز فرما، جڑے اولاد نارینا تو محروم انہاں اولاد نارینا عطا فرما، یا مالک جڑے لوگ تیرے اس پاک بندے دے عرس نو سجان وچ اے تمام کرن وچ میرے نال شامل ہوئے، در میں سکھ نے جس طرح بھی شامل ہوئے، پیار نال جنہیں کم کردے ہیں ویکھیا بھی ہے مالک، انہوں کا ویکھنا بھی قبول فرمائے، جنہیں اس مقصد واسطے سفر انہوں دے سفر قبول فرمائے، جنہیں در میں سکھ نے مدد کی انہوں کا سونا بولنا انہوں دے خرچ بھی قبول فرمائے، جنہیں لوکاں پیار نال میرے صابر دی میرے مدینے والے بادشاہ دے غلام دی دے عرس نو سجایا ڈیوٹیاں کیتیاں، چاہے پولیس دے رنگ وچ، چاہے لنگر پکان دے رنگ وچ، چاہے بجلی انداز وچ، چاہے قوالی دے انداز وچ، چاہے نعت خوانی دے انداز وچ، چاہے جھاڑو دین دے انداز وچ، چاہے اودے بوئے کے کھلو کے پیار نہ ویکھن دے انداز وچ، جڑے جڑے انداز نال میرے بادشاہ دے غلام شامل ہیں، یا مالک انہاں دی اے محنتاں اے محبتاں اے قبول فرما، انہاں دے دکھ درد دور فرما، اپنی رحمت دا نزول فرما، یا مالک انہاں گھراں دے وی دکھ دور فرما، انہاں دے دلاں دے وی دکھ دور فرما، انہاں گھراں چ اپنی رحمت مہربانی دا نزول فرما، یا مالک اس ملک پاکستان تے خصوصی مہربانی فرما، اس مسلمانہ دے خطن سدا آباد رکھ، یا مالک اپنے حبیب دے صدقہ اس دنیا آن والے وقت حضور دی شفقت شفاعت نصیب فرما، حضور دے روضے دی زیارت نصیب فرما، اپنے گھر دی زیارت نصیب فرما، اپنے انعام یافتہ لوکاں دی سنگت نصیب فرما، یا مالک اس دنیا آن والے وقت والا سوف ذلت انشاء اللہ سنگتاں رل مل Oh,